ایک حسین دی پاک ماں دی تو جو ہے ایک عباس دی تو پھر میں دروازے نکل جانا آیا سا دروازے میں جانا بھی دروازے میں یہ سب کچھ بچ آ جائے گا انشاءاللہ ذرا مشکل ہے تھوڑا سا مشکل کلام ہے لیکن مشکل کشا والے بیٹھے ہیں تو انشاءاللہ حل ہو جائے گا دن لنگدا کنڈیاں وچ راتی دن لنگدا کنڈیاں وچ راتی میں گلاب دی آس تے سو جانا دن لنگدا کنڈیاں وچ راتی میں گلاب دی آس تے سو جانا لے کے یار مزاج ستاریاں دا مہتاب دی آس تے سو جانا مشکل ہے تھوڑا سا لیکن کام کی بات کرنے لگا حضور کی نعت ہے میں شروع کیتا ہے دن لنگدا کنڈیاں وچ راتی میں گلاب دی آس تے سو جانا لیکن یار مزاج ستارے دا مہتاب دی آس تے سو جانا یہ پہلا شعر ہے تو سکنا آگم سا دوبارہ پڑھو میں شاید دوبارہ نہیں نہ پڑھا شعر پہلی غور نہ سکنا لوگ آکھیا یار دے ملنے لی ایک وار تے مرنا لازم ہے لوگ آکھیا یار دے ملنے لی ایک وار تے مرنا لازم ہے میں آکھیا جے تائیں گلے میں جناب دی آس تے سو جانا میں آکھیا جے تائیں گلے میں جناب دی آس تے سو جانا کدہ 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 کہ حضور قبر جان گے تو مرے گا تو تینوں ملن گے نا لوگاں آکھیا یار دے ملنے لے ایک بار تے مرنا لازم ہے میں آکھیا جے تے اے گل ہے میں جناب دی آس تے سو جاتا بچے نہیں بولن گے کیونکہ بڑیاں بھی گل ہوئی تو بڑی بولن گے اس طرح اگلا شعر جو نواب ہے عرشاں فرشاں دا میں اس نواب دا نوکر نوکر ہاتھ اٹھائے گا نوکر جو ارشا فرشا دے نواب دا نوکر ہے جو نواب ہے عرشاں فرشاں دا میں اس نواب دا نوکر کدی گھر نوکر دے آوے گا کدی کنو آس ہے کدی گھر نوکر دے آوے گا میں نواب دی آس تے سو جانا کدی گھر نوکر دے آوے گا میں نواب دی آس تے سو جانا کدی گھر نوکر دے آوے گا میں نواب دی آس تے سو جانا جو پیچھے بیٹھے نہیں جو ادھر بیٹھے نہیں میں نسائی واز تک تھوڑی داد یاد رہے گی کھانو اگلے سال تک میرا شعر یاد رہے گا جی میں ہم جڑ دیر لگا میرا حسین خیمے چ نکلیا گود مولا علی اصغر 6 مہینے دا پتر آپ لے کے نکلے سامنے تیر آیا حلق تو پار ہو گیا گل میں جلدی مکانا چاہنا انجے حسین نے پتر نے آپ سے نگاہ ملائی پتہ نہیں کی سننا ہے میں دلی حسین نے پتر نے اکھ ملائی
اصغر نے باپ نو کیا بابا پانی مل گیا پانی مل گیا فرمایا نہیں ملیا ایسے علی اصغر نے گل کہی ہے میں تیرے کیا چلو اگلے سال تک جی خماری رہے گی تو سمجھ گیا میں کی کہہ گیا پانی نہ ملیا تے اصغر نے کیا اپنے باپ پیارے نو جیڑا ملنے حوضے کوثر تے اس آب دی آس تے سو جانا جیڑا ملنے حوضے کوثر تے اس آب دی آس تے سو جانا پانی نہ ملیا تے اصغر پیارے نو جیڑا ملنا حوضے کوثر تے جس نو علی اصغر نال پیار ہے وہ بندہ میرا حاضر رہے پانی نہ ملیا تے اصغر کہ اپنے باپ پیارے نو جیڑا ملنا حوضے کوثر تے اس آب دی آس تے سو جڑا ملنا حوضے کوثر تے اس آب دی آس تے سو جانا مقطع سننا ذرا اور زند حضرت امام بوسیری بھی گل زند رہے مینو حاکم سون دا شوق بھی نہیں تینا نیندر وچ اکھیاں دے مینو حاکم سون دا شوق بھی نہیں نا نیندر وچ اکھیاں دے میں سنے ہاں سونا سنے مل دے خواب اندر میں خواب دی آس تے سو جانا سونا سنے مل دے خواب اندر کنے کنے سنے ہاں سونا سنے مل دے خواب اندر میں خواب دی آس تے سو جانا دن لنگدا کنڈیاں وچ راتی میں جانا میں گلاب دی آس تے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان اہل بیت عظمت و شان اہل بیت مقام ابو طالب چانو چمک رہے ہیں